اللہ الرحمن الرحیم وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض اعدت للمتقین۔ ہر قسم دی تعریفات تسبیحات اللہ سبحانہ وتعالی دی عظیم مشفق مہربان ذات واسطے خاص نے، بے شمار لا تعداد درود و سلام ہون امام الانبیاء سید الانبیاء سید و ولد آدم محسن انسانیت امام اعظم امام دین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے محترم سامعین حضرات، اللہ دی رحمت والا مہینہ جاری و ساری ہے، تو اس حوالے نال میں مناسب سمجھیا کہ کیوں نہ اللہ دی رحمت دا تذکرہ کیتا جائے، اور میرا اللہ اپنی رحمت فرما کے ساڈے گنہگاراں نو اپنی رحمت نال معاف فرما دے۔ محترم بھائیو، ایک شخص وہ چادراں بنن دا کم کردا سی، او دے کول ایک نفیس الطبع انسان آیا اور کہن لگا کہ میرے واسطے ایک خوبصورت اور بڑی نفیس جئی چادر تیار کر، میں تینوں اس دی منہ بولی قیمت دین واسطے تیار ہوں۔ اس شخص نے بڑی محنت کر کے اپنے ہتھیں چادر تیار کیتی اور وعدے دے مطابق وہ چادر اپنے گاہک نو مہیا کر دیتی۔ خریدار بھی اس چادر نو لے کے اپنے گھر چلا گیا۔ اگلے روز یا 2 دن بعد وہ دوبارہ آیا اور آ کے کہن لگا کہ تیری چادر دے اندر فلاں بھی کمی ہے، فلاں بھی کمی ہے۔ اودیاں خامیاں اور نقص بیان کرنے شروع کر دیتے، تو اے چادر بنن والا دکاندار اے زارو کتار رون لگ پیا۔ اے خریدار کہن لگا کہ یار میں تیرے نال لڑن واسطے نہیں آیا، نہ میں تینوں اے چادر واپس کرن واسطے آیا، میں تے صرف تینوں اے گل دس رہا کہ تیری بنتی دے اندر اے فلاں بھی کمی ہے، فلاں بھی نقص ہے، تاکہ آئندہ تو کوئی چادر تیار کریں تے ایک کمیاں اور کمزوریاں او دے وچ نہیں ہونیاں چاہیے دیاں۔ اے دکاندار کہن لگا میں اس واسطے نہیں روندا کہ منوں اس بات دا ڈر ہے کہ تو میری چادر واپس کر دیں گا، روندا تو میں اس گل تو ہاں کہ میں بڑی محنت دے نال چادر تیار کیتی
لیکن تو اتنا نفیس آدمی ہے، تو پھر بھی او دے وچ کمزوریاں اور نقص تلاش کر لے، تے میرا اللہ اتنا نفیس ہے، اگر میں نمازاں پڑھدا رہاں، قرآن دی تلاوت کردا رہاں، ذکر و اذکار کردا رہاں، اللہ دی عبادت دے اندر مصروف رہاں، تے میری عبادات دے اندر بھی کتنیاں کمزوریاں اور نقص ہون گے، او مالک تے ساری انسانیت نالوں بلکہ جہاں بر دی ہر چیز نالوں زیادہ نفیس ہے، او مالک پتہ نہیں میری محنت نو قبول کرے یا نہ کرے۔ میرے محترم بھائیو، اللہ رب العالمین بڑا غفور الرحیم ہے، انسان محنت کردہ ہے، اللہ قدردان ہے، محنت دا صلہ اور اجر بھی عطا فرمائے گا انشاءاللہ۔ لیکن ایک مومن دا وطیرہ اور شیوا اے ہونا چاہیے کہ اگر اللہ اس نو نیکی دی توفیق دے دے تو پھر بھی او اپنے مالک دے کولوں ڈردا رہے، اس مالک دا شکریہ ادا کرے، اور اللہ رب العالمین دے سامنے دعا گو ہوئے کہ اللہ میری انہاں عبادات دے اندر جو کمزوریاں نے اپنی رحمت نال صرف نظر فرما دے۔ اور اگر کوئی شخص گنہگار ہے تو اس نو تو زیادہ ڈرنے دی ضرورت ہے۔ میرے محترم بھائیو، اللہ رب العالمین اتنا غفور الرحیم ہے، اتنا اپنے بندیاں تے مہربان ہے کہ جس وقت شیطان ابلیس نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ اللہ دے سامنے اس نے ایک قسم اٹھائی، انہیں کیا وَعِزَّتِكَ کا، اے اللہ مینوں تیری عزت تیری جلالت دی قسم ہے، میں تیرے بندیاں نو ہر ممکن کوشش کرانگا گمراہ کرنے دی، جب تک انہاں دے جسم دے اندر جان ہے میں انہاں نو معافی نہیں دیاں گا، میں انہاں نو گمراہ کرنے دی کوشش کرانگا۔ اللہ رب العالمین نے فرمایا وَعِزَّتِي وَجَلَالِي، اے ابلیس منو بھی میری عزت اور جلالت دی قسم ہے، تو میرے بندیاں نو گمراہ کرنے دی کوشش کردہ رہیں گا تے میں اپنے بندیاں نو اس ویلے تک معاف کردہ رہاں گا جب تک اے میرے بندے میرے کولوں استغفار کردے رہن گے، دعا کردے رہن گے۔ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اس بات دی وضاحت فرمائی ہے۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان نبوت فرما دیو وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ۔ ایک بات دی طرف توجہ کرے آجے، آدم علیہ السلام دے کولوں غلطی ہو گئی تے آدم دی ذریت دے کولوں بھی غلطیاں ہون گیاں۔ آدم علیہ السلام ابو البشر نے انہاں دے کولوں پھل ہو گئی تے ابن آدم دے کولوں بھی پھل ہوے گی۔ میرے محترم بھائیو، لیکن توجہ طلب بات اے وے کہ حضرت آدم علیہ السلام دے کولوں پھل ہوئی تے انہاں نے اللہ دے سامنے استغفار کیتا، اپنی غلطی تے معافی منگی، اپنی غلطی تے نادم ہو گئے تے غلطی ابلیس دے کولوں بھی ہوئی، گناہ ابلیس دے کولوں بھی ہویا، لیکن فرق کیے کہ آدم علیہ السلام نے اللہ دے کولوں استغفار کیتا تے ابلیس نے تکبر کیتا، انہیں اللہ دے کولوں معافی نہ منگی۔ اللہ رب العالمین نے آدم علیہ
वस्सलाम नू ए इज्जत अता फरमाइए कि अल्लाह ने उन्हां वास्ते और उन्हां दी नेक औलाद वास्ते जन्नत तैयार कर दी है। और इबलीस ने इस्तिगफार करने दी बजाय तकब्बुर कीता, अल्लाह रब्बुल आलमीन ओदे ते नाराज हो गए और क़यामत तक अल्लाह ओदे ते नाराज रहणगे और अल्लाह ओदी ज़ुर्रियत ते भी नाराज रहणगे जेड़े गुनाह भी करदे ने, गलती भी करदे ने ते नाल तकब्बर भी करदे ने, अल्लाह दे सामने झुकदे नहीं, अपनी गलती ते शर्मिंदा नहीं हुंदे। मेरे मोहतरम भाइयों, अल्लाह दा कुरान सुनिया जे, अल्लाह फरमांदे ने वा सारे उ इला मगफिरतिन मिर रब्बिकुम व जन्नतिन अर्दुहा समावातु वल अर्दु उइद्दत लिल मुत्तकीन। हजरत आदम अलैहिस्सलातु वस्सलाम कोलों भुल होई ते अल्लाह दे हुजूर दुआ की करदे ने, रब्बना ज़लमना अनफुसना व इल्लम तगफिर लना व तरहमना लनकूनन्ना मिनल खासिरीन। रब्बना ज़लमना अनफुसना व इल्लम तगफिर लना व तरहमना लनकूनन्ना मिनल खासिरीन। ए अल्लाह असीं अपनी जालां ते जुल्म कर बैठे हाँ, अल्लाह दी अगर मुआफ ना कीता, साडे ते रहम ना कीता, असी ते खसारा पाउण वालियां चो हो जावांगे। ते दूजे पासे इबलीस की आंदा है कि ए अल्लाह तू मैनू अग चो पैदा कीता है ते आदम नू मट्टी चो पैदा कीता है, मैं आदम नालों बेहतर हाँ, मैं उन्हों सजदा क्यों करा। इस्तिकबार करदा है, तकब्बुर करदा है और फिर अपनी गलती ते नादम ते शर्मिंदा भी नहीं हुंदा। अल्लाह अकबर कबीरा। मालिक ने उसनू रांदा है दरगाह कर दिता है, इस नू इबरत दा निशान बना दिता है। अल्लाह एदे ते नाराज हो गया है। ओ मेरे मोहतरम भाइयों, दुआ करया करो कि अल्लाह कदे साडे ते नाराज ना होवे, अल्लाह कदे साडे ते गुस्से ना होवे। कदे भी कोई गलती हो जाए, गुनाह हो जाए, फौरन अपनी गलती ते नादम होके अपने रब दे सामने सजदा रेज हो जाया कर। और बल्कि रब दा कुरान पढ़ना, अल्लाह दी कसम है जितने भी नबी ते रसूल आए अल्लाह दे कोलों इस्तिगफार कर दे ही चले गए। और याद रखो, हालांकि अंबिया ओ ने जिन्हां दी गलती कोई नहीं, गुनाह कोई नहीं, अगर कोई गलती हो भी गई, अगर कोई भुल हो भी गई तो अल्लाह ने एडवांस ही माफ़ी दे दी है। अल्लाह अकबर कबीरा। लेकिन अरबी दा एक मकूला है ना कि हसनातुल अबरारी सय्यआतुल मुकर्रबीन, के जेड़े नेक लोग हुंदे ने उन्हां दियां नेकियां भी बसा औकात मुकर्रब बंदियां दे गुनाह बन जांदे ने। छोटी चूक हो गई, छोटी जही भुल हो गई ते ओदे ते भी अल्लाह दे कोलों इस्तिगफार कर देने। अल्लाह ने नूह अलैहिस्सलातु वस्सलाम दा जिक्र कुरान पाक दे अंदर बयान फरमाया है ते आंदे की ने रब्बिगफिरली वाले वाले दैया वाली मन दखला बैतिया मुमिना वालिल मुमिनात। ए मेरे अल्लाह मिन्नू भी माफ कर दे, वाले वाले दैया अल्लाह मेरे वालिदैन नू भी माफ कर दे, वालिल मोमिनीन अल्लाह सारे मोमिन मर्दां नू भी माफ कर दे ते मोमिना औरतां नू भी माफ कर दे। रब्बिगफिरली वाले वाले दैया वाली मन दखला बैतिया मुमिना वालिल मुमिनात। इब्राहिम अलैहिस्सलाम सारी जिंदगी अल्लाह दी फरमा बरदारी दे अंदर गुजारी है। मालिक ने जिदों भी कोई हुक्म
انعام دیتا فوراً فرما برداری واسطے آمادہ ہو گئے، لیکن پھر بھی اللہ دے کولوں استغفار کر دینے اور آندے کی نے ربنا اغفر لی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب۔ ربنا اغفر لی والدیا، اے اللہ منو بھی معاف کر دے تے میرے والدین نو بھی معاف کر دے، وللمؤمنین اللہ سارے اپنے مومن بندیاں نو معاف کر دے، ربنا اغفر لی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب۔ موسیٰ علیہ السلام جنانو کلیم اللہ دا لقب حاصل ہے، اللہ دے نال بغیر کسے واسطے دے گفتگو کر دینے۔ میرے محترم بھائیو، بڑے ہی پیارے اللہ دے نبی نے، اللہ دے لاڈلے اللہ دے پیارے نبی نے، لیکن اللہ دے کولوں استغفار کر دینے اور آندے کی نے رب اغفر لی ولاخی وادخلنا برحمتک فی عبادک الصالحین۔ رب اغفر لی ولاخی وادخلنا فی رحمتک وانت ارحم الراحمین۔ تے نالے آندے نے انت ولینا فاغفر لنا وارحمنا وانت خیر الغافرین۔ میرے محترم بھائیو، توجہ طلب بات ایوے کہ اللہ دے نبی نے معصوم نے غلطی کوئی نہیں، تے جے کوئی پل ہو بھی گئی اللہ نے ایڈوانس معافی دے دیتی ہے، اس دے باوجود اللہ دے کولوں استغفار کر دینے، معافی مانگ دینے۔ میرے محترم بھائیو ذرا غور کریا جے، سلیمان علیہ السلام اللہ دے نبی نے، اللہ نے حکومت بادشاہت بھی دیتی ہے، نبوت و رسالت بھی دیتی ہے، تے اللہ دے کولوں دعاواں کی کر دینے رب اغفر لی وہب لی ملک لا ینبغی لأحد من بعدی انک انت الوہاب۔ سلیمان علیہ السلام حکومت انساناں تے بھی ہے تے جنات تے بھی ہے، ہواواں تے بھی ہے تے جانوراں تے حشرات الارض تے بھی ہے، پرندیاں اور درندیاں تے بھی ہے۔ میرے محترم بھائیو دعا کر دینے اللہ جے ہو جی حکومت تو منو عطا کیتی ہے، میرے بعد کسے اور نو ایسی حکومت عطا نہ کرنا۔ تے دعا کرنے تو پہلے اللہ دے کولوں استغفار کر دینے، اللہ اکبر کبیرہ آندے نے رب اغفر لی وہب لی ملک لا ینبغی لأحد من بعدی انک انت الوہاب۔ حضرات غور کرے آجے، یہ دعا تو پتا چل دائے، نبی سلیمان دی دعا تو پتا چل دائے کہ جدوں بھی اپنے رب دے سامنے ہاتھ اٹھان دے ہو، تو انو رزق دی ضرورت ہے، اولاد دی ضرورت ہے، تو انو کاروبار دی ضرورت ہے، تو انو صحت و عافیت دی ضرورت ہے، تو انو دنیا دی کوئی بھی نعمت چاہی دیئے، اللہ دے کولوں دعا کرن لگے ہو، پہلے اللہ دی حمد و ثنا بیان کرو، پھر سونے نبی تے درود پڑھو، تے پھر اللہ دے کولوں
استغفار کرو، اللہ دے کولوں استغفار کرو، استغفار کرنے تو بعد پھر اللہ دے کولوں رزق دا سوال کر، پھر اللہ دے کولوں صحت دا سوال کر، پھر اللہ دے کولوں اولاد مانگ۔ اللہ اکبر کبیرہ، جویں سلیمان پیغمبر آندے نے رب اغفر لی، اے اللہ مینوں معاف کر دے، وَحَبْ لِي مُلْكًا لَا يَنبَغِي لِأَحَدٍ مِّن بَعْدِي، اور اللہ مینوں ایسی حکومت عطا کر کہ میرے بعد کسے نوں ایسی حکومت نہ ملے، اِنَّكَ أَنْتَ الْوَهَّابُ، بے شک اللہ عطا کرنے والا تو ہی ہے، اولاد بھی مالکہ تو دین والا ہے، رزق بھی تو دین والا ہے، بیماراں نو شفا بھی تو عطا کرن والا ہے۔ اللہ اکبر کبیرہ، بے اولادیاں نو اولاد بھی اللہ تو ہی عطا کرن والا ہے، تے اللہ کسے فقیر نو بادشاہ بنان والا بھی تو ہی ہے۔ اللہ اکبر کبیرہ، میرے محترم بھائیو، آئیے غور کرنا، نبی علیہ السلام دی باری آئی تے اللہ فرماندے نے وَاسْتَغْفِرْ لِذَنْبِكَ وَلِلْمُؤْمِنِينَ وَالْمُؤْمِنَاتِ، اے میرے محبوب پیغمبر جی اپنے رب دے کولوں استغفار کریا کرو، اپنے واسطے بھی تے سارے مومنہ واسطے بھی، وَاسْتَغْفِرْ لِذَنْبِكَ وَلِلْمُؤْمِنِينَ وَالْمُؤْمِنَاتِ، اور نبی علیہ السلام دی اپنی عادت مبارکہ کیے کہ پاک پیغمبر اس قدر زیادہ اللہ دی عبادت کرنے والے، میرے نبی دے پیراں تے ورم آ جاندا ہے، ایڑیاں پھٹ جاندیاں نے، حتیٰ کہ اللہ نے قرآن دے اندر فرما دیتا، فرمایا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ اللہ خود فرماندے نے سونے ہو ساری رات قیام نہ کریا کرو، بلکہ رات دا نصف حصہ آرام کر لیا کرو، اور رات دا نصف حصہ قیام دے اندر عبادت دے اندر گزار لیا کرو، اور نال اللہ فرماندے نے اگر نصف تو بھی گھٹ کر لو تے تواڈے واسطے آسانی ہے۔ فرمایا کہ یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا، میرے محترم بھائیو، اس کے باوجود نبی علیہ السلام فرماندے نے، سیدہ امی عائشہ نے فرمایا اے اللہ دے محبوب پیغمبر جی تہاڈا گناہ کوئی نہیں، غلطی کوئی نہیں، پھر اس قدر زیادہ عبادت کیوں کر دے جے؟ تو نبی علیہ السلام فرماندے نے افلا اکون عبدا شکورا، عائشہ میرے اللہ نے منو اتنی عزت عطا کیتی ہے تے میں اپنے رب دا شکر گزار بندہ نہ بن جا؟ افلا اکون عبدا شکورا، میرے محترم بھائیو توجہ طلب بات اے ہے، اس کے باوجود نبی علیہ السلام دی شب و روز دی دعاواں پڑھ کے ویکھ لو، صبح ہوندی ہے پاک پیغمبر دعا پڑھ دینے اللہم انت ربی لا الہ الا انت خلقتنی وانا عبدک وانا علی عہدک ووعدک مستطعت اعوذ بک من شر ما صنعت ابوء لک بنعمتک علی وابوء بذنبی فاغفر لی فانہ لا یغفر الذنوب الا انت۔ نبی علیہ السلام نماز شروع کر دینے تے آغاز دے اندر ہی اللہ اکبر کہہ کے جدوں اپنے ہاتھ بن دینے تے آقا پڑھ دینے اللہم
باعد بینی و بین خطایا کما باعدت بین المشرق والمغرب. نبی علیہ الصلوۃ والسلام جس وقت رکوع دے اندر جاندے نے تے اللہ دے کولوں دعاواں کی کردے نے سبحان ربی العظیم سبحانک اللہم ربنا و بحمدک اللہم اغفر لی سبحانک اللہم ربنا و بحمدک اللہم اغفر لی. نبی علیہ السلام سجدے دے اندر جاندے نے پھر دعا پڑھدے نے سبحانک اللہم ربنا و بحمدک اللہم اغفر لی. سجدہ کر کے دو سجدیاں دے درمیان بیٹھ دے نے آقا پڑھ دے نے رب غفر لی رب غفر لی. دوسری روایت دے اندر اللہم غفر لی وارحمنی واہدنی وعافنی وارزقنی. نبی علیہ الصلوۃ والسلام اور میرے محترم بھائیو دوبارہ سجدے دے اندر جاندے نے تے پھر دعا پڑھ دے نے سبحانک اللہم ربنا و بحمدک اللہم اغفر لی. التحیات دے اندر بیٹھ دے نے آقا التحیات پڑھ دے نے درود ابراہیمی پڑھ دے نے تے نالے دعا کر دے نے اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا ولا یغفر الذنوب الا انت فاغفر لی مغفرۃ من عندک وارحمنی انک انت الغفور الرحیم. نبی علیہ الصلوۃ والسلام قضائے حاجت واسطے بیٹھ دے نے تھوڑی دیر نبی علیہ الصلوۃ والسلام اللہ دے ذکر تو غافل ہوئے تھوڑی دیر واسطے اللہ دا ذکر نہ کر سکے تے آقا قضائے حاجت تو فارغ ہوندے نے بولو براز تو فارغ ہو کے پڑھ دے نے غفرانکا غفرانکا غفرانکا. اے میرے اللہ تیرا نبی تے معصوم ہے اللہ اکبر کبیرہ. لیکن کیا وجہ ہے کہ نبی علیہ السلام کوئی مجلس اختیار کر دے نے حالانکہ میرے نبی دی کوئی مجلس ایسی نہیں جس مجلس دے اندر اللہ دی مسیحت والا کوئی کام ہوندا ہوئے. پاک پیغمبر جدوں بھی کوئی مجلس اختیار کر دے نے اوتھے اللہ دا ذکر کر دے نے اللہ دی عبادت دے اندر مصروف نے لوگاں نو دعوت و تبلیغ دے اندر مصروف نے. لیکن میرے محترم بھائیو نبی علیہ الصلوۃ والسلام مجلس برخاست کر دے نے تے دعا پڑھ دے نے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک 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 و اتوب الیک. اللہ اکبر کبیرہ. اور میرے محترم بھائیو میں اس بات دی طرف توجہ دلانا چاہنا کہ پاک پیغمبر معصوم نے غلطی کوئی نہیں خطا کوئی نہیں لیکن ہر ویلے اللہ دے سامنے استغفار پہ کر دینے اللہ دے کولوں معافیاں پہ منگ دینے. اللہ اکبر کبیرہ. ایتھے ایک بات غور نال سنیا جے بہت بڑے امام نے بہت بڑے محدث نے امام ابن قیم رحمہ اللہ انہاں نے اپنی کتاب دے اندر ایک بات لکھی کہ کسے بندے آکھیا کہ جناب ایک بندے نے سوال کیتا انہیں آکھیا کہ اے دسو نا کہ سانو اپنے سانو اللہ دی تسبیح کرنی چاہیے ذکر و اذکار کرنا چاہیے یا اللہ دے کولوں استغفار کرنا چاہیے. سبحان اللہ الحمدللہ. اس اے پڑھن دے اندر زیادہ برکت زیادہ خیر یا استغفر اللہ پڑھنے دے اندر زیادہ بلائی اور خیر ہے. تے امام ابن قیم رحمہ اللہ فرماندے نے کہ اس جواب دین والے جواب دیتا انہیں آکھیا اگر کپڑے گندے ہون کپڑیاں تے داغ دبے لگے ہون تے پھر صابن تے گرم پانی دی ضرورت ہے اور اگر کپڑے صاف ستھرے ہون تے پھر عطر تے
خوشبو دی ضرورت ہے۔ اور امام ابن قیم رحمہ نے اے بات اپنے استاد امام ابن تیمیہ دے سامنے ذکر کی تھی۔ اللہ اکبر کبیرہ۔ اور میرے محترم بھائیو غور کریا دے، امام ابن تیمیہ محدث العصر نے اللہ رب العالمین نے بڑا عزت مقام عطا کیتا ہے۔ صبح تو لے کے رات گئے تک قال اللہ قال الرسول دیاں آوازاں زبان چو نکل دیاں نے، لیکن امام ابن تیمیہ کی فرمان لگے اے ابن قیم گل سن لے، ساڈی زندگی تے گناہاں دی غلاظت دے اندر اٹی ہوئی ہے، ساڈے کپڑے تے داغ دبے والے نے، اس واسطے سانو تے چاہیدا ہے کہ اسی کثرت دے نال استغفر اللہ پڑھیا کریے۔ استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ، استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ۔ اور میرے محترم بھائیو آؤ نا ذرا غور کرو، ہر بندے دے سامنے او دی زندگی کھلی کتاب دی طرح ہے، ہر بندے نو پتا ہے کہ میرے کول نیکیاں کتنیاں نے، گناہ کتنے نے۔ اللہ اکبر کبیرہ۔ اس واسطے میرے ویرو تے دوستو میں دعوت فکر دے رہا، رمضان المبارک دی بابرکت گھڑیاں دے اندر میں دعوت دے رہا کہ آؤ نا اللہ رب العالمین دے سامنے جھک جائیے، اپنے سابقہ گناہاں دی معافی مانگ لئیے، اللہ دے کولوں استغفار کر لئیے، کیونکہ او مالک اعلان فرما رہے آئے، فرمایا الا من تابا وآمن وعمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما۔ ہن میرے محترم بھائیو غور کریا دے، استغفار کرنے دی برکت نال اللہ رب العالمین انسان دے اخلاق نو بھی سنوار دیندے نے۔ کسے دے مزاج دے اندر اگر سختی ہے، کسے دے مزاج دے اندر اگر کرختگی ہے، تو میرے محترم بھائیو اللہ دے کولوں استغفار کرے، اللہ رب العالمین اس نو نرم مزاج بنا دے گا۔ غور کریا دے، نبی علیہ السلام دے پیارے صحابی حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن نبی علیہ السلام دی مجلس دے اندر آئے اور کہنے لگے اللہ دے پاک پیغمبر جی میں کی کراں، خواہ قدرتی طور تے میرے مزاج دے اندر اتنی سختی ہے کہ میں اپنی اہلیہ دے نال بھی بلا وجہ معمولی جئی گل تے ناراض ہو جانا، جھگڑ پینا۔ اللہ اکبر کبیرہ۔ اور بعد دے اندر مینوں ڈر بھی لگدا ہے کہ اللہ رب العالمین اسے گل تو میرا مواخذہ نہ کر لے کہ میں رحمان تے اپنی رحمت دے نال بڑے بڑے گنہگاراں نو معاف کر دینا، اور تو میرا بندہ ہو کے معمولی جی گل بھی میرے بندے دی درگزر نہیں کردا، معاف نہیں کردا۔ اللہ اکبر۔ اور میرے محترم بھائیو نبی علیہ السلام دے سامنے حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ نے اپنی سخت مزاجی دی شکایت کی تھی۔ نبی علیہ السلام فرماندے نے اے حذیفہ کیوں نہ اس طرح کریا کر کہ اللہ دے کولوں استغفار کریا کر، استغفر اللہ پڑھیا کر، استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ، استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ۔ فرمایا کہ استغفار تو کریا کر، اللہ تیرے مزاج دے اندر جو سختی ہے اس نو نرمی دے اندر تبدیل کر دے گا۔ اور میرے محترم بھائیو استغفار دی برکت دے نال اج ہر بندہ جناب اے شکوہ شکایت کردا ہے کہ کی کریے جی کاروبار کوئی نہیں، بڑی پریشانی ہے، معاملات دے اندر بہت زیادہ دشواریاں نے۔ اور میرے محترم بھائیو اس وقت اگر ضرورت ہے من حیث القوم ساری قوم نو اجتماعی طور تے جس بات دی ضرورت ہے کہ اسی اللہ دے کولوں استغفار کریے، اللہ دی قسم ہے استغفار کرنے دی برکت دے نال اللہ رب العالمین اپنی رحمت نال ساڈی فقیری نو امیری دے اندر تبدیل کر دین گے۔
حضرت عمر رضی اللہ تعالی عنہ کون عمر نے جنہ دے بارے نبی کائنات نے فرمایا لو کان بعدی نبی لکان عمر بن الخطاب. کون عمر نے جس رستے چوں عمر گزردا ہے شیطان بھی اس رستے نو چھوڑ جاندا ہے. حضرت عمر خلیفہ ثانی نے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا دو وزیر میرے آسماناں تے نے جبرائیل تے میکائیل اور فرمایا کہ دو وزیر میرے دنیا تے نے ایک ابو بکر صدیق دوسرے عمر بن خطاب نے رضی اللہ تعالی عنہ. حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے دور خلافت دے اندر قحط سالی ہو گئی بارش نہیں ہو رہی. میرے محترم بھائیو غور کریا جے لوگ بڑے پریشان حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے کول اکٹھے ہو کے آ گئے. فصلاں تباہ ہو گئیاں جانور دودھ خشک کر گئے نے. اے امیر المومنین تسی اس طرح کرو نا چلو نماز استسقاء ادا کریے اللہ دے کولوں استغفار کریے اس مالک دے کولوں بارش دی دعا کریے. حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے لوگاں نو اکٹھیاں کیتا اور باہر میدان دے اندر نکل گئے. اوتھے جا کے 2 رکعت نماز ادا کر دے نے اور اللہ دے کولوں استغفار کر دے نے اللہ تو معاف کر دے اللہ اپنے گناہگار اپنی رحمت نال معاف کر دے. ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ. کثرت دے نال استغفار کری جاندے نے. میرے محترم بھائیو ایک سائل اٹھیا کھڑا ہویا کہن لگا اے امیر المومنین اسی آئے تے اللہ دے کولوں بارش دی دعا کرن واسطے ہاں اور تسی گناہاں دی معافی پہ منگی جاندے ہو. حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے ایدی کسے گل دا جواب نہ دیتا اور اسی طرح برابر استغفار کری جاندے نے استغفر اللہ پڑھی جاندے نے اللہ دے کولوں معافی منگی جاندے نے. اچانک آسمان تے بادل نمودار ہوئے بارش برسنا شروع ہو گئی. میرے محترم بھائیو جدو بارش برسنا شروع ہو گئی حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے اپنے ساتھیاں نو مخاطب کر کے فرمایا کہ اے میرے ساتھیو کیا تسی اللہ دا قرآن نہیں پڑھیا. اللہ فرماندے نے فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا. فرماندے نے کہ اللہ نے قرآن دے اندر فرمایا کہ اے میرے بندے ہو تسی استغفار نو لازم پکڑ لو اللہ تانوں معاف کر دے گا. وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ. اگر تواڈی جیب خالی ہے اللہ جیب بھر دے گا جے چوڑی خالی ہے تے اللہ چوڑی اولاد دے نال بھر دے گا. وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا. میرے محترم بھائیو استغفار دی برکت دے نال اللہ رزق دیاں فراوانیاں فرما دیندے نے اللہ رب العالمین پریشانیاں دور فرما دیندے نے. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا من لازم الاستغفار جعل اللہ لہ من کل ضیق مخرجا وَمِن كُلِّ ہَمٍّ فَرَجًا وَيَرْزُقُهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ. اور سونے نبی دے بارے تیرا میرا اے عقیدہ ہے کہ کائنات غلط ہو سکتی ہے پر میرے نبی دی زبان مبارک چو نکلے ہوئے الفاظ غلط نہیں ہو سکتے. اور جنہ دے بارے اللہ دا قرآن اعلان کر رہا ہے وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ. فرمایا کہ میرا نبی اس وقت تک اپنے ہونٹاں نو حرکت نہیں دیندا جب تک میں آسمان تو وحی دا نزول نہیں کر دیندا. اور پاک پیغمبر فرماندے نے جڑا بندہ استغفار کرنے نو لازم پکڑ لیندا ہے جعل اللہ لہ من کل ضیق مخرجا. اگر کوئی مصیبت آ جائے پریشانی آ جائے تے اللہ استغفار دی برکت دے نال نکلنے دا رستہ بنا دیندے نے. وَمِن كُلِّ ہَمٍّ فَرَجًا. ہر پریشانی چو بندہ نجات پا لیندا ہے. وَيَرْزُقُهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ. اور اللہ استغفار کرنے دی برکت دے نال رزق اوتھوں دیندا ہے جتھے بندے دی سوچ بھی نہیں ہوندی.
فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا۔ امام حسن بصری رحمہ اللہ انہاں دے کول ایک سائل آیا، اس نے آ کے آکھیا جناب بڑی پریشانی ہے، رزق دی بڑی تنگی ہے، میرے اخراجات زیادہ نے تے آمدن کم میں۔ امام حسن بصری فرماندے نے کثرت دے نال استغفار کریا کر۔ ایک دوسرا شخص آیا کہن لگا امام صاحب شادی نو 10-12 سال ہو گئے، اولاد نہیں ہو رہی، کوئی وظیفہ دس دے ہو۔ امام صاحب فرمان لگے کثرت دے نال استغفار کریا کر۔ ایک اور آیا کہن لگا جی بارشاں نہیں ہو رہی، قحط سالی ہے، فصلاں تباہ ہو چکیاں نے، کوئی وظیفہ دس دے ہو۔ امام صاحب فرمان لگے کثرت دے نال استغفار کریا کر۔ میرے محترم بھائیو مجلس دے اندر ایک سیاںا بندہ موجود ہے، کہن لگا امام صاحب 3 بندے آئے، اپنی اپنے شکوے اپنی شکایتاں لے کے، اپنے معاملات لے کے، تے ساریاں دی بیماری دی نوعیت بھی مختلف ہے۔ ایک نو رزق دی پریشانی ہے، ایک دے کول اولاد کوئی نہیں، تے تیسرا آندا ہے بارش کوئی نہیں ہو رہی۔ تسی ساریاں نو ایک کوئی وظیفہ دس رہے ہو کہ استغفار کریا کر۔ فرمان لگے کیا تسی اللہ دا قرآن نہیں پڑھیا؟ اللہ فرمان دے نے فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ میرے محترم بھائیو ایک دوسرے انداز نال سمجھیا جے کہ اللہ رب العالمین جس بندے دا چاہندا ہے رزق بڑھا دیندے نے، جدے واسطے چاہندے نے او دے رزق دے اندر کمی کر دیندے نے۔ اللہ یبسط الرزق لمن یشاء ویقدر۔ میرے محترم بھائیو کدے اس گل تے غور کیتا ہے کہ کیا وجہ ہے کہ اللہ نے انیاں نعمتاں عطا کیتیاں سی، آخر اے نعمتاں میرے تو چھن کیوں گئیاں نے؟ اللہ نے رزق دی فراوانی کیتی سی، اج میں رزق دی وجہ تو پریشان کیوں ہو گیا؟ کدے میرے محترم بھائیو اس گل تے کسے توجہ نہیں کیتی۔ ہر بندہ اسے چکر دے اندر ہے، اے فلاں کاروبار چھڑ دے ہو، یہ دے اندر نقصان ہو رہا ہے، فلاں کم کر لو، لیکن کدے کسے نے ایدی اساس اور بنیاد تے غور نہیں کیتا۔ آؤ نا میرے محترم بھائیو توجہ کریا دے، نبی علیہ السلام دا دور مبارک ہے، آپ مدینہ ہجرت کر کے تشریف لے گئے تے مکے والیاں تے قحط سالی آ گئی، حتیٰ کہ حدیث دے الفاظ نے کہ اے مردار کھان تے اے جناب چمڑا کھان تے مجبور ہو گئے۔ اللہ اکبر، اے پتھر تے مٹی کھانے تے مجبور ہو گئے۔ انہاں نبی علیہ السلام دی طرف پیغام بھیجیا کہ اے اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، ساڈے حالات بڑے پریشان کن نے، ساڈے کول تے کھان واسطے کچھ نہیں، اسی پتھر تے مٹی کھا کے، اسی مردار کھا کے گزارا کر رہے ہیں، ساڈے واسطے اللہ دے کولوں استغفار ہی منگ دے ہو۔ کی آندے نے ساڈے واسطے اللہ دے کولوں استغفار منگ دے ہو، اللہ دے کولوں معافی منگ دے ہو۔ نبی علیہ السلام او میرے ویرو غور کریا جے، نبی علیہ السلام نو انہاں ہجرت کرنے تے مجبور کیتا، آپ نو پتھر مارے گئے، میرے نبی دے دندان مبارک شہید کیتے گئے، سونے نبی دی بیٹیاں دی فوت کیتے، انہاں خوشیاں منائیاں۔ نبی علیہ السلام دے اصحاب تے انہاں نے کتنے ظلم ڈائے، کدے تپ دے کولیاں تے لوٹا دیتا جاندہ ہے۔ سیدہ سمیہ رضی اللہ تعالی عنہ انہاں دے جسم دے 2 ٹکڑے کر دیتے جاندے نے۔ سیدہ زنیرہ دی اکھاں دے اندر لوہے دی گرم سلاخاں پھیر دیتیاں جاندیاں نے۔ حضرت بلال حبشی نو مکہ پاک دی گلیاں دے اندر گلے دے اندر رسی ڈال کے گسیٹیا جاندہ ہے۔ اور میرے محترم بھائیو کتنے ظلم انہاں کیتے، لیکن نبی علیہ السلام نو جدوں انہاں درخواست کیتی کہ ساڈے واسطے اللہ دے کولوں معافی منگ دے ہو، استغفار کر دے ہو، پاک پیغمبر علیہ السلام نے انہاں واسطے بھی ہاتھ اٹھا لے۔ اللہ اکبر، اس واسطے تے میں اپنی محبت دا اظہار کر دیاں کہنا، کدے منگ دے دعاواں بہ کے یاراں دے وچ، کدے روندے سی جا جا غاراں دے وچ، کدے منگ دے
दुआवां बह के यारां दे विच कदे रोंदे सी जा जा गारां दे विच कितना एहसास उम्मत दा सी मेरे पीर नू सारी उमरी रब नू मनांदा रहा इल्ला मन ताबा व आमना व अमिला अमलन सालिहा फउलाइका युबद्दिलुल्लाहु सय्यिआतिहिम हसनात व कानल्लाहु गफूरर रहीमा। नबी अलैहिस्सलातु वस्सलाम दे दौरे पाक दे अंदर आप मदीना तैयबा दे अंदर तशरीफ फरमाने कि एक दिन अचानक दोपहर दा वेला है सूरज नू ग्रहण लग गया। सूरज नू ग्रहण लग्या ओ सूरज जिहदे वल नजर भर के वेखिया नहीं जा सकता और सूरज बेनूर हो गया। दिन दा उजाला रात जैसी तारीकी दे अंदर तब्दील हो गया। नबी अलैहिस्सलाम घबरा गए। हदीस के अल्फाज ने आप इतना घबराए परेशान हुए कि नबी अलैहिस्सलाम फौरन मस्जिद की तरफ दौड़े। मस्जिद के अंदर आके नबी अलैहिस्सलाम ने 2 रकत नमाज अदा की थी। सुम्मा ज़करा वस्तगफरा हदीस के अल्फाज ने अल्लाह दा जिक्र कीता और अल्लाह दे कोलों इस्तिगफार कीता। अल्लाह तू माफ कर दे, अल्लाह तू रहम कर दे, अल्लाह तू माफ कर दे, अल्लाह तू रहम कर दे। नबी अलैहिस्सलाम कसरत दे नाल इस्तिगफार करी जा रहे ने हत्ता के सूरज रोशन हो गया, ग्रहण खत्म हो गया। मेरे मोहतरम भाइयों, नबी अलैहिस्सलातु वस्सलाम दे इस अमल तो आपते इस जनाब काम तो सानू ये इलम हुंदा है कि जदों भी कोई मामला इस तरह का घबराहट वाला पेश आ जाए तो फिर की करना है, अल्लाह दे कोलों इस्तिगफार करना है क्योंकि ओ मालिक अला कुल्ले शैइन कदीर है। ओ अपनी रहमत नाल चाहे ते बड़े बड़े गुनाहगारां नू माफ कर दे ते जे पकड़न ते आए तो मेरे मोहतरम भाइयों बादशाहां नू हुक्मरानां नू जेल दी सलाखां दे पीछे भेज दे। ओ मालिक बड़ा बेनियाज है, माफ करन ते आए ते बड़े बड़े गुनहगारां नू माफ कर दे और अगर वो पकड़न ते आए तो अल्लाह मेरा माफ फरमाए। मेरे मोहतरम भाइयों रुपया पैसा भी है, ओहदा मनसब भी है, ताल्लुकात भी ने जनाब गुड वेल भी है, लेकिन इसके बावजूद अल्लाह रब्बुल आलमीन उसनू मुआशरे दे अंदर कखां तो भी हौला कर दे। ये उस मालिक दियां मर्जियां ने। इस वास्ते उस अल्लाह दे कोलों डरदे रहना चाहिए, उस मालिक दे सामने इस्तिगफार करते रहना चाहिए। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जेड़ा बंदा कसरत दे नाल इस्तिगफार करदा है अल्लाह रब्बुल आलमीन अपनी रहमत नाल अगर ओदी जेब खाली है ओदी जेब नोटां नाल भर दिंदे ने, अगर ओदी झोली खाली है अल्लाह औलाद नाल भर दिंदे ने। फ़कुल तुस्तगफिरू रब्बकुम इन्नहु काना गफ्फारा। और ए रमज़ानुल मुबारक दा बाबरकत महीना है। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ओ बंदा बड़ा बदनसीब है कि जिदी जिंदगी दे अंदर रमज़ान आ गया और ये इस्तिगफार करके माफ़ी मंग के अपने रब नू राज़ी ना कर सकिया। इस तो बड़ा बदबख्त और बदनसीब दुनिया ते कोई नहीं। इल्ला मन ताबा व आमना व अमिला अमलन सालिहा फउलाइका युबद्दिलुल्लाहु सय्यिआतिहिम हसनात व कानल्लाहु गफूरर रहीमा। सैयदा अम्मी आयशा रजी अल्लाह तआला अन्हा नबी अलैहिस्सलातु वस्सलाम नू पुछदियां ने ए अल्लाह दे महबूब पैगंबर जी अगर मैं लैलातुल कदर पा लवां, अगर मैं ओ कदर वाली रात पा लवां
جدے بارے قرآن کہندا ہے کہ اے ایک رات دی عبادت 1000 مہینیاں دی عبادت نالوں بہتر ہے۔ اے اللہ دے محبوب پیغمبر جی اگر میں ایک قدر والی رات پا لواں تے میں اپنے رب دے کولوں کی منگا؟ نبی علیہ السلام نے اے نہیں فرمایا عائشہ اللہ دے کولوں رزق منگ لینا، اللہ دے کولوں تینوں اولاد نہیں، اللہ دے کولوں اولاد منگ لینا، بلکہ نبی علیہ السلام نے فرمایا عائشہ اگر تو قدر والی رات پا لے تے اللہ دے کولوں استغفار کرنا اور دعا کرنا، اللہم انکا عفو تحب العفو فاعف عنی، اللہم انکا عفو، اللہ تو درگزر کرنے والا ہے، اللہم انکا عفو تحب العفو، اللہ تو درگزر کرنے نو پسند کرنا ہے، فاعف عنی، اللہ میں گنہگار نو اپنی رحمت نال معاف کر دے، میرے گناہاں تو صرف نظر کر دے، اللہ میرے تو درگزر کر دے، اللہم انکا عفو تحب العفو فاعف عنی، اللہ اکبر کبیرہ۔ اس واسطے میرے محترم بھائیو تسی بھی اللہ دے کولوں استغفار کریا کرو تے آکھیا کر ساری خطائیں معاف میری، میں تیرے ہی در پہ آ گیا۔ کدے اللہ دے کولوں استغفار کر کے تے ویکھ، اللہ تے خود منادی کر دے نے ہے کوئی میرا بندہ جڑا گناہاں دی غلاظت دے اندر لتھڑیا ہوئے، میرے تو معافی منگے میں دے گناہاں نو معاف کر دیاں، ہے کوئی میرا بندہ جڑا بیمار ہے میرے تو دعا کرے میں اس نو صحتاں عطا کر دیاں، ہے کوئی میرا بندہ جڑا مقروض ہے میرے تو دعا کرے میں دے قرضے اتار دیاں۔ او مالک تے خود اعلان کردہ ہے اور اللہ فرماندے نے میرے بندے تیرے آن وچ تے دیرے پر میرے معاف کرن وچ دیر کوئی نہیں۔ معافیاں دے کلم آج پھر اللہ سونیا گل پسند تینوں تیر اللہ سونیا، معافیاں دے کلم آج پھر اللہ سونیا گل پسند تینوں تیر اللہ سونیا، چنگا ہاں یا مندہ ہاں آخیر تیرا بندہ ہاں، چنگا ہاں یا مندہ ہاں آخیر تیرا بندہ ہاں، آندے آندے میں تھوں ہو گئی دیر اللہ سونیا، معافیاں دے کلم آج پھر اللہ سونیا گل پسند تینوں تیر اللہ سونیا، گن گن کے اللہ جی خطاواں دساں کیڑیاں، گن گن کے اللہ جی خطاواں دساں کیڑیاں، مچ گیا میتھوں تے ہنیر اللہ سونیا، معافیاں دے کلم آج پھر اللہ سونیا گل پسند تینوں تیر اللہ سونیا۔ آخر تے ایک وظیفہ یاد کر کے لے جاؤ، نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ صبح فجر دی نماز دے فرضاں تو بعد سید الاستغفار اللہم انت ربی لا الہ الا انت خلقتنی وانا عبدک وانا علی عہدک ووعدک ما استطعت اعوذ بک من شر ما صنعت ابوء لک بنعمتک علی وابوء بذنبی فاغفر لی فانہ لا یغفر الذنوب الا انت۔ جڑا فجر دی نماز تو بعد اس سید الاستغفار دا وظیفہ پڑھ لیندا ہے، شام تک اگر اس نو موت آ جائے ادھروں ایدی روح نکلے گی ادھروں انہوں اللہ اپنی جنت دا مہمان بنا دے گا۔
اور فرمایا جیڑا مغرب دی نماز تو بعد پڑھ لے فجر دی نماز تک اگر ایدی روح نکل جائے اے موت دی آغوش دے اندر چلا جائے ادھروں ایدی روح نکلے گی ادھروں اللہ اس نو اپنی جنت دا مہمان بنا لے گا۔ تو میرے محترم بھائیو اے سید الاستغفار نو اپنا وظیفہ بنا لو۔ اللہ رب العالمین تو دعا ہے کہ اللہ رب العالمین ساڑے معاملات دے اندر آسانیاں فرمائے۔